کل حجت ابن الحسن عسکری الاسلام صلوات علیہ وعلا بائیہ فی عزسات وفی کل سات من سات لیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وائنا نتات اسکنہو ورزقاتون وتمتعہو فیہا طویلا یا رب محمد وآل محمد واجل فرزکہ میں آل محمد ویڑا تھوڑا بعد میں نالا چھپال ہو انجا وسین جو غمدنا ہرگز خیال ہو دل تو ہی دعا ہے ہر دم میرا کریم اللہ کرے جو ہے تھوڑے خوشیاں نسال ہو یا رب سین دے گلشن وچ آمن راج بہارن دے درد بھرے دل خوش تھی پوین ازل دے پردہ دارن دے ساری دعا قبول صدقہ علی و بطول صلوات بابا سے بلند دعائے مالک تو رٹو رہے قبول فرماوے اکبر دے پالن علی مات ہو قدم قدم تے عجر عظیم عطا فرماوے اجازت ہوئے تو نوکری دا آغاز کی تو میں سے بے اولاد کو بچڑے دیندے بڑھتے ہوئے کو تار چھوڑے دے بے اولاد کو بچڑے دیندے گارے بانی دی حیثیت حاضری ہے بے اولاد کو بچڑے دیندے بدھے ہوئے کو تار چھڑے دے علی اصغر ہو معصوم ہے جڑا کھل کے دشمن مار چھڑے دے صلوات پڑھو میں ایک جڑ شیر قصیدے دا پڑھن چاہتے ہیں اللہم صلوات پڑھنا آل گناہ معاف ہوندے رل کے اچھی آواز نہ صلوات پڑھو اللہم نور جب دی سجیا ہو یا گھر حسین دا جب دی سجیا ہو یا گھر حسین دا نور جب دی سجیا ہو یا گھر حسین دا نور جب دی سجیا ہو یا گھر حسین دا نور جب دی سجیا ہو یا گھر حسین دا آگیا دنیا تلخت جگر حسین دا آگیا دنیا تلخت جگر حسین دا سر چونے حلالیوں کائنات دی قیمت دی سطر پڑھن لگا کر کے سب دیدار آکھن در نیا باغ در نیا باغ نوریان دے ویڑ وچ ابن ربابا گئے ابن ربابا گئے وار واری ویکھو نور نظر حسین دا وار واری ویکھو نور نظر حسین دا سارا دارے وانگ ہے اصغر حسین دا ساتھ جمعے حلالیوں آخری شعر پڑھن لگا شرط توجہی شہزادے کربلا او کم وکھا چھوڑے او کم وکھا چھوڑے عمر شمرت حرم لیدہ منہ بھوا چھوڑے منہ بھوا چھوڑے چھا گیا نو لکھ تینج دل بر حسین دا چھا گیا نو لکھ تینج دل بر حسین دا تائی تاج توئی بلند ہے